رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما واضح بلند پڑھو الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله وعلى آلك وأصحابك يا محمد رسول الله اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد میرے واجب الاحترام معزز سامعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ معزز سامعین ماہ محرم شریف دا مہینہ اس دے حوالے دے نال میں آیت مقدسہ پڑھنا شرف حاصل کیتا ہے کیونکہ 5 تاریخ نو پاک پتن دا لاڑا حضرت بابا فرید کندے شکر رحمت اللہ علیہ آپ دا عرس پاک منایا جا رہا ہے اس دے حوالے دے نال میں آیت مقدسہ پڑھنا شرف حاصل کیتا ہے دعائے اللہ رب العزت حق سچ بیان کرن دی اس دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ رب العزت نے ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون فرمایا کہ دنیا لے وہ شک نہ کرے آجے مولا کیڑی چیز دا شک نہ کریے فرمایا کہ جڑے میرے ولی نے میرے یار نے جی مولا فرمایا اونا نو نہ کوئی خوف ہے تے نہ ہی اونا دے نیڑے کوئی غم آوے گا فرمایا جڑا میرا یار بن جاوے نا انہوں نہ تے کبھی کوئی خوف آ سکدا جے نہ ہی انہاں دے نیڑے کوئی غم آ سکدا ہے مفسرین کرام نے لفظ ولی دے 1.5 درجن معنی فرمائے نے اس دے وچوں ایک معنی انہاں نے بیان فرمایا ہے لفظ ولی دا وارث آج ویکھنا ہے کہ اللہ رب العزت نے ولیاں نو کیڑی چیز دا وارث بنایا ہے قرآن پاک دے بچ آج ویکھنا ہے کہ اللہ رب العزت نے اپنے ولیاں نو کیڑی چیز دا وارث بنا چھڑیا ہے توجہ ہے پڑھا قرآن اچھا بولو سبحان اللہ
اللہ رب العزت ارشاد فرمایا تلکل جنت التی نورث من عبادنا من کان تقیا اللہ رب العزت ارشاد فرمایا کہ دنیا والے جی مولا فرمایا تسی اپنی زمیناں دے وارث اپنی اولاداں نو بنا دے ہو اللہ نے فرمایا لم یلد ولم یولد فرمایا میرا تے پتر بھی کوئی نہیں میں اپنی جنت دا وارث اپنے ولیاں نو بنا دیتا ہے فرمایا میں اپنے جنت دا وارث اپنے ولیاں نو بنا دیتا ہے مولا ولی صرف جنت دے وارث نے میرے ولی کلے جنت دے وارث کوئی نہیں فرمایا میرے ولی نے اور جنت دے بھی وارث نے میری زمین دے بھی وارث نے فرمایا جڑے میرے ولی نے اور جنت دے بھی وارث نے تو میری زمین دے بھی وارث نے اللہ نے اپنے ولیاں نو جنت دا بھی وارث بنا کے بھیجے ہے تے زمین دا بھی وارث بنا کے بھیجے ہے آؤ ویکھیے جڑے کملی والے دی بارگاہ چ بیٹھ کے ولی بنے نے او جنت دے کیویں وارث نے حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ حضرت علی کرم اللہ وجہ الکریم دی بارگاہ حاضر ہوئے مدینہ دی گلیاں دے اندر مدینہ پاک دی وادی دے اندر آپ دی ملاقات ہوئی آپ نہ مولا علی پاک نو ویکھ کے مسکران لگ پے مسکرائے نہ تے مولا علی فرمان لگے ابوبکر مسکران دے کیوں ہو آپ نے فرمایا کہ علی پاک میں کملی والے دو بارگاہ چو اٹھ کے آیا وہاں کملی والے نے ارشاد فرمایا کہ جاؤ میرے علی نو جا کے مبارکباد پیش کر دے مولا علی پاک فرمان لگے کہ ابوبکر کس چیز دی مبارکباد پیش کرن آئے ہو آپ نے فرمایا کہ کملی والے نے ارشاد فرمایا کہ جاؤ میرے علی نو مبارکباد پیش کرو کہ بروز معاشر جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا تے مولا علی پاک بھی مسکرا کے فرمان لگے کہ ابوبکر توانو بھی مبارک ہوئے حضرت سیدنا ابوبکر صدیق فرمان لگے کہ علی پاک جنت دیاں ٹکٹاں تے تساں منڈنیاں نے مینوں کس چیز دیاں مبارکاں پہ دے دے ہو آپ نے فرمایا کہ ابوبکر میں بھی کملی والے دی بارگاہ چ سنے آئے میرے کملی والے نے فرمایا علی یاد رکھی بروز معاشر جنت دیاں ٹکٹاں تو ونڈے گا پر اتے جڑی مور ہوئے گی او صدیق دی ہوئے فرمایا جڑی اتے مور ہوئے گی او میرے صدیق دی ہوئے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تو آپ کملی والے مولا علی پاک نے فرمایا کہ کملی والے نے فرمایا کہ جنت دی ٹکٹاں تے میں بنڈاں گا میرے نبی نے فرمایا مور تے صدیق دی ہوئے گی آؤ سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دا یکم محرم الحرام نو شہادت دا دینے ویکھنا کہ اے ولی اللہ نے کیسا بنایا تے اللہ نے جنت دا تے زمین دا کینے وارث بنا چھڑیا ہے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ مسجد نبی شریف کے اندر تشریف فرمانے خطبہ ارشاد فرما رہے نے خطبہ ارشاد فرماندیاں اچانک آپ نے فرمایا یا ساریت الجبل یا ساریت الجبل یا ساریت الجبل جڑے لوگ بیٹھے سن پریشان ہو گئے ساریہ تے ایران دے اندر جنگ کرن گے نے سیدنا عمر فاروق مدینے دی مسجد دے اندروں بے کے آواز مار رہے نے ایک کیمیں جاری ہوئے گی وقت گزر گیا ایران تے مدینہ تجیبہ دا پیدل دا ایک مہینے دا سفر ہے ایک مہینے دے بعد جس وقت حضرت ساریہ جنگ تو واپس آئے نا لوگاں نے پوچھیا کہ ساریہ کیا تو انو سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی آواز آئی سی آپ نے فرمایا ہاں آئی سی آپ نے فرمایا کہ اساں تے جنگ ہار گئے سان بس آپ دی آواز آئی جس دے نال سانو جنگ دی فتح حاصل ہو گئی
لوگوں نے پوچھا کہ آواز آپ دی کتنی کائی تو آپ نے فرمایا کہ دنیا لیو کی دساں کہ آپ دی آواز اتنی میں نو آواز ہے ایمیں لگدا سی جی عمر میرے کندیاں تے بیٹھ کے میں نو پہ آواز مار کندیاں تے بہ کے عمر آواز پہ مار دینے جس وقت آپ دی ایک گل مشہور ہوگی مکہ دے اندر پہنچی آپ دا ایک بچپن دا یار سی جس نے گل سنی تے مدینے والے دوڑ پہ مدینے والے دوڑیا نا دوڑدا او بچپن والا دور یاد کر کے تے او آوازاں پہ مار دا عمر بچپن والی آواز دے نال پکار دے اس وقت مدینہ طیبہ دے اندر آیا نا تے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی آپ سامنے آئے آپ نے سینے نہ لگایا آپ نے فرمایا بیلیا خیر فرمایا بیلیا خیر کیا لگا عمر تینوں اپنا بچپن یاد ہے آپ نے فرمایا یاد ہے کیا لگا جی عمر تینوں یہ بھی پتہ ہے کہ آپ کٹھے بکریاں چار دے ساں آپ نے فرمایا یاد ہے کیا لگا کہ عمر پاک تو یہ بھی یاد ہے کہ اسی کٹھے اونٹ چار دے ساں آپ نے فرمایا ہاں یاد ہے تو کیا لگا کہ عمر پاک تو یہ بھی یاد ہے کہ تہاڈا ابا خطاب تو ماردا سی آپ نے فرمایا یاد ہے کہنے لگا کہ عمر پاک تو یہ بھی یاد ہے کہ تہاڈا اونٹ گم ہو جانا تے میں لب کے دینا تہاڈا اونٹ نہیں لبدا سی آپ نے فرمایا یاد ہے کہ او یار جڑا بچپن دا سی دوست سی او کہنے لگا عمر مینوں گل سمجھ نہیں آئی او وقت ایسی کہ تیرا اونٹ گم ہو جاوے تینوں تیرا اونٹ نہیں لبدا سی اج او وقت آ گیا میں سننا پیا ہاں کہ تو بیٹھا مدینے وچ ویکھدا ایران دے وچ بیٹھا مدینے دی مسجد دے اندر ہے ویکھدا ایران وچ سنے مدد بھی کرنا ہے آواز بھی مارنا ہے تیری آواز ایران وچ گونجدی ہے یہ وجہ کی ہے آپ نے فرمایا کہ بیلیا سچ سن کے آیا وے او بھی ویلا حقیقت سی اے بھی ویلا حقیقت او بھی ویلا سچا سی اے بھی ویلا سچا وے آپ دی آنکھاں چوں آنسو جاری ہو گئے آپ نے فرمایا بیلیا فرق اتنا پہ گیا پہلے تیرا یار سا ہن محمد دا یار تائیو میاں صاحب رحمت اللہ علیہ آپ نے فرمایا جے رب دل دیاں اے اکھیاں دے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ مکے دی گلی دے اندر جا رہے ہیں آپ کی ویخ دینے کہ آپ ایک سامنے ایک نوجوان آیا اس نے ہاتھ دے اندر شراب دی بوتل پکڑی ہوئی اور سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ویخ کے او نسن دی کوشش کردا ہے کہ میں ادھر چھپ جاواں سجے لک جاواں کھبے لک جاواں کتے شراب دی بوتل اج عمر پاک نو نظر آ گئی نا تے اج میری خیر کوئی نہیں پریشان ہویا کہ ان نساں کی در جس وقت سجے دوڑن دی کوشش کیتی رستہ کوئی نہ ملیا کھبے دوڑن دی کوشش کیتی رستہ کوئی نہ ملیا جس وقت تو انہوں پتہ ہے دنیا تے نسن دا رستہ کتے نہ لبے پھر ایک کوئی رستہ ہے اور رستہ خدا دا ہے معزز سامعین سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ
مکے دی گلی دے اندر جا رہے نے، آپ کی ویکھدے نے کہ ایک نوجوان نے انہیں ہاتھ دے اندر شراب دی بوتل پکڑی ہوئی ہے، تو شراب دی بوتل حضرت عمر پاک نو ویکھیا نا تے اور چھپان دی کوشش کردا ہے، نسن دی کوشش کردا ہے کہ سجے دوڑ جاؤں کھبے دوڑ جاؤں، لیکن انہوں نسن دا رستہ نہ ملیا۔ تو انہوں پتہ ہے جی دنیا تے لکن دا نسن دا رستہ نہ ہوئے، پھر ایک کوئی رستہ جڑا خدا والا دا ہے۔ تو جس وقت حضرت عمر پاک نو ویکھیا، عمر پاک نو ویکھ کے او دیاں پیراں تھلوں زمین نکل گئی کہ آج میری خیر کوئی نہیں، آج میری خیر کوئی نہیں کہ آج اگر پکڑی گئی نا شراب دی بوتل تے آج نہ تے مینوں عمر پاک نے چھڑنا ہے تے نہ ہی میں عمر کولو بچ سکنا ہوا۔ موضوع سامنے جس ویلے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ویکھیا سجے دوڑ دے کھبے دوڑ دے نسن دی جگہ کوئی نہیں، آخر آسمان والمو کر لیا، اللہ دی بارگاہ دعا کی دی، مولا کی دی آج عمر کو لو بچا لویں، آج تو بعد نہ کوئی گناہ کرانگا، آج تو بعد نہ کوئی گناہ کرانگا، آج تو بعد سچے دل نہ توبہ کرنا، آج تو بعد شراب کدی نہیں پیوانگا، مولا آج عمر کو لو بچا لے، آج تو بعد کوئی گناہ نہیں کرانگا، مولا بخش دے میں تیرا کی جاندہ میں، مولا تو تے رحیم ہے تو ہی بخشنا لائے، تائیوں میاں سا فرمایا رحمت دا دریا ادھر عمر پاک بھی کال آگے، آپ نے فرمایا کی لے کے آیا میں؟ عمر دے جلال ڈر گیا، کہنے لگا عمر پاک کچھ نہیں لے کے آیا۔ آپ نے فرمایا چادرچ کی لپیٹے آئی؟ عرض کہتا حضور کچھ نہیں۔ آپ نے فرمایا دس کی لے کے آیا میں؟ کہنے لگا حضور دودھ لے کے آیا میں۔ آپ نے فرمایا پھر چادرچ کیوں لپیٹے آئی؟ کہنے لگا حضور دودھ گرم ہے اس واسطے چادرچ لپیٹ کے لے کے جا رہے ہیں، ہاتھ سے پکڑیا نہیں جا رہا۔ آپ نے فرمایا چل باہر کٹ، کیا آپ نے فرمایا بار کٹ؟ ہن سوچ رہے ہیں کہ آج اگر شراب دی بوتل پکڑی گئی، ایک تے جھوٹ بولے اس دی سزا ملے گی، ایک گناہ کر کے آیا شراب لے کے آیا پی کے آیا اس دی سزا ملے گی، آج عمر پاک نے مینوں چھوڑنا کوئی نہیں۔ جس ویلے آپ نے فرمایا چل چادر جو بوتل نکال، نالے بوتل نکالا نالے آسمان وال تکدا ہے، آسمان وال تک عرضہ پیا کر دے مولا کتے آج عمر کو بچا لویں، مولا تیرا کی جاندہ ہے، مولا جتے ساری عمر گناہوں تے پردے پاندہ رہے آویں، آج بھی اس گناہ تے پردہ پا دے، آج بھی اس عیب تے پردہ پا کے میں عمر کو بچا لیں۔ آپ نے اللہ دی بار اس ویلے دعا کی تھی، اللہ نے دعا قبول کی تھی، جس ویلے آپ نے فرمایا کٹ بوتل کی، جس ویلے چادر کھل دائے، جس ویلے چادر جو بوتل کر داوے، دنیا والے او بوتل شراب دی نہیں بوتل دودھ دی نکلے آئی، بوتل دودھ دی نکلے آئی۔ آپ نے فرمایا کہ ظالمہ پتہ تینوں بھی ایک کی سی، پتہ مینوں بھی ایک کی سی، کس کیتا کیا ہاتھ بن کے عرض کر داوے لجپالا اور تے کچھ نہیں کیتا او دا ترلائی مارے آئے، اور تے کچھ نہیں کیتا او دا ترلائی مارے آئے، اسے سامنے دنیا والے ہو میرا خدا ہوئے جڑا شراب نو دودھ جو بدل سکتا ہوئے، اگر اسی سچے دل نال توبہ کریے کیا ساڑھے گناہوں نے کیا وچ بھی تبدیل کر دے گا۔ تائیوں میاں صاحب فرمان دینے چٹی چادر اے عملہ والی داغ نہ لاوی اڑیا، روز قیامت مڑیا کھیں
صاحب فرمانے نے کہ آج توبہ کر لے بچ جامے گا، گناہ بھی اگر رب چاہے تے نیکیاں تبدیل کر دوے گا، آج توبہ نہ کیتی نہ بروز معاشر پچھتاویں گا، پھر سوچیں گا ہے ربا کی بڑھیا۔ تو معزز سامعین، عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ گلی دے اندر نکلے نا، ایک وڈیری ماں ہے، انہیں ہاتھ چ پیالہ پکڑیا ہویا ہے، تو پیالے چ تیل لے کے لگی آ رہی ہے، تو وڈیری ماں کو پیالہ ہاتھ چ ڈگ گیا نا، تو پیالے دے وچ جڑا تیل سی سارا ڈل گیا تے زمین پی گئی، نکرے لگ کے رون لگ پئی۔ عمر پاک بھی کول آئے نا، آپ نے فرمایا اماں روندی کیوں ہے؟ عرض کرن لگی کہ عمر پاک تینوں تے پتہ ہے کڈی غریب ہاں، کڈی کو ماڑیاں کہ تینوں پتہ ہے پیسے جوڑ کے اے تیل لے کے آئی ساں، اے زمین دے کم ویکھ لے میرا تیل پی گئی ہے۔ آپ نے فرمایا اماں کوئی گل نہیں، آؤ تانوں بیت المال دے وچوں تہاڈا تیل دے دینا وا۔ اماں کہن لگی کہ نا عمر میں لوکاں دا مال لے کے جاواں گی۔ اماں بڑی سیاںی سانوں پتہ سی اے عام زمین دا وارث نہیں، اے کملی والے دے قدماں وچ بیٹھ کے وارث بنیا ہے۔ جس ویلے آپ نے فرمایا نا اماں آ تینوں بیت المال دے جو تیل دے دینا وا، اماں کہن لگی نا عمر میں لوگاں دا مال تے نہ لے کے جاواں گی۔ آپ نے فرمایا اچھا، آپ نے ہاتھ جڑا دورا پکڑیا سی نا زور نال زمین تے ماریا تے زمین نو فرمایا زمین چل ماما دا تیل واپس کر، تینوں نہیں پتا تیرا آج عمر وارث پیا بولدا ہے۔ معزز سامعین ایسے اللہ نے وارث بنایا۔ تو میاں محمد برحمت اللہ علیہ آپ نے بڑا خوبصورت منظر پیش کیتا، میرا دل کرتا ہے کہ اس ترجمہ میں آپ دی بارگاہ چ کروا کے تواڈے سامنے پیش کراں۔ آپ نے فرمایا کلم ربانا کلم ربانا اے ہتھ ولیاں ولی لکھے لکھ مٹاوے۔ تاجدار گولڑا پیر میر علی شاہ رحمت اللہ علیہ آپ حضرت بابا فرید گندے شکر رحمت اللہ علیہ بارگاہ حاضر ہوئے، آپ نے نا نعرہ بلند کیتا اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید۔ جیسے نعرہ بلند کیتا نا ایک منکر اور اس سے ٹکر گیا، کہنے لگا پیر میر علی تو تے پیر ہیں، پڑھیا لکھیا پیر ہیں، ان پڑھتے کام کرن، تو تے کام نہ کر، تو خدا نو چھوڑ کے رب چھوڑ کے فرید پیا کرنا ہے۔ آپ نے فرمایا چلیا تینوں پتہ نہیں ساڈا عقیدہ قرآن دے نال ثابت ہے۔ کہنے لگا لو پیر میرے لیے تو قرآن نو بھی شرک وچ پیا بدلنا ہے۔ آپ نے فرمایا تو قرآن نہیں سنیا؟ کہنے لگا کی آخدا قرآن؟ پڑھا قرآن، اونچا بولو سبحان اللہ۔ آپ نے فرمایا اللہ رب العزت ارشاد فرمایا فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفروا۔ آپ نے فرمایا کہ چلیا میرے پیر فرید نے ساری عمر رب کر کے گزاری ہے، اج میں نہیں فرید پیا کردا، اب دیکھ لے میرا خدا بھی فرید پیا کردا ہے۔ آپ نے فرمایا اج میں نہیں فرید پیا کردا، میرا خدا بھی فرید پیا کردا ہے۔